ولی تے او ہندا وے جو کعبہ دے رب دی قسم اللہ دی ذات دے کولو رات گزارے تے دن ڈر کے جرا دن گزارے اللہ کولو ڈر کے ولیاں دے بارے قرآن آمدہ وَاقِيمُ الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ ولی دی رات گزرے مسلح تے گزر دیئے وَمِنَ اللَّيْلِ فَتَحَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ عَسَىٰ يَبْعَثَكَ رَبُّكَ مَقَامًا مَحْمُودًا ولی دی نشانی ہے اِنِّی اَخَافُ اللَّهَ ولی دی نشانی ہے عین اللہ گناہ کر لگیا دل اندر ڈر اندر رب وندہ پہ ہے گناہ کر لگیا دل اندر اللہ دا خوف اندر انی اخاف اللہ کعبہ دے رب دی قسم ولی بھی کہلوانا شرابہ پینا ولی کہلوانا جادو کرنا ولی کہلوانا قوم نو تو قادمنا قرآن امدہ دے یخادیون اللہ نہیں تو قادے سکدا اللہ دی ذات نو یخادیون اللہ والذین آمنوا ایمان والے نو بھی تو قاد نہیں دے سکدا وما یخدعون الا انفسهم ولی بن کے تو قاد کرے گا اپنی جام نل کرے گا اللہ دا قرآن امدہ اور ولی تو قاد نہیں کردا ولی شرک نہیں کردا ولی گل دے اندر ٹل پا کے امت مسلمہ دے اندر جانورہ دی طرح گل اندر وی تسبیح پا کے حراب جھولا پا کے موڈے تے متیر رکھ کے ننگے قدم والا دے پر کعبہ دے رب دی قسمیں سے بیانو جوڑ کے اللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قد افلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون والذين هم عن اللغو معرضون والذين هم للزكاة فاعلون اللہ رب العالمین دی مختصر حمد و ثنا تو بعد بے شمار لا تعداد انگن درود و سلام دے لائق امام الانبیاء محبوب کبریاء حبیب خدا امیر المجاہدین سید الاولین والآخرین امام کائنات امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے لاکھوں کروڑوں درود و سلام ہون کہہ دو آمین انشاءاللہ جو آج دے خطبہ جمعہ دے اندر میں تسا احباب دے سامنے بیان کرنا چاہنا اولیاء الرحمن کون سال کون اللہ ذوالجلال دے اصل ولی نے کنانو رب دا ولی کیا جاندہ انہاں دی ولایت نو اللہ رب العالمین دے قرآن نے آپ بیان فرمایا اللہ ذوالجلال دا قرآن انہاں ولیاں دی شان نو اپنے عظیم قرآن اندر اللہ آپ بیان کر رہے نے فرمایا دنیا جہان دے لوگو اللہ دی ذات تو بعد
اگر مقام انبیاء علیہ السلام دا مقام ہے اور نبیاں تو بعد اللہ پاک نے مقام اولیاء الرحمان دا رکھیا ہے۔ اولیاء الرحمان کنہ نو کیا جاندہ ہے؟ جو پیغمبر علیہ السلام دے صحابہ نے او اللہ دے ولی نے، ولی دا مانا اللہ دا دوست، ولی دا مانا اللہ دے قریب، ولی دا مانا اللہ دا محبوب، ولی دا مانا 5 وقت دا نمازی۔ ولی کنوں کے آ جاندہ ہے؟ جو اللہ دے قرآن دیا تلاوتاں کرن والا ہووے۔ ولی کسنوں کے آ جاندہ ہے؟ جو قومہ صلاتاں دا پابند ہووے۔ ولی کسنوں کے آ جاندہ ہے؟ جو برائی دے قریب نہ جاوے۔ ولی کون ہوندہ ہے؟ جو بے حیائی دا انتخاب نہ کرے۔ ولی کون ہوندہ ہے؟ جو پنگاں تے چرساں تے شراباں دے گھٹن نہ لاوے۔ انہوں رب دا ولی کے آ جاندہ ہے۔ ولیاں دیا نشانیاں اللہ پاک دا قرآن آپ بیان کر رہا ہے۔ کدھر قرآن نے نمازی نو ولی کیا ہے، کدھر اللہ دے قرآن نے رات دے قیام کرن والے نو ولی کیا ہے، کدھر اللہ دے قرآن نے صحابہ نو ولی کیا ہے، کدھر تابعہ نو ولی کیا ہے، کدھر اللہ ذوالجلال نے تبا تابعین نو ولی کیا ہے۔ اللہ پاک نے اگر معجزہ ظاہر کرنا ہووے، اللہ نبیان دے ہتھوں معجزہ ظاہر کر دینے۔ اگر کرامت اللہ نے ظاہر کرنی ہووے، اللہ ولی دے ہتھوں کر دے۔ معجزہ نبی دے خود اختیار اندر نہیں ہو، ہر وقت تے معجزہ اپنی قوم دے سامنے کر لوے۔ نہ کسے ولی دے اندر اتنی طاقت ہے وہ خود اپنی کرامت نو ظاہر کر لے، بلکہ جدو رب چاہے معجزہ بھی اودو ہی ظاہر ہوندہ ہے۔ جدو اللہ چاہے ولی دے ہتھوں کرامت بھی اودو ہی رب ظاہر کردہ ہے۔ آؤ نہ اللہ دے قرآن تے غور فرما لو، مالک کائناتوں نہ اولیاء الرحمان دیا شانہ نو اپنے قرآن دے اندر آپ اللہ بیان کر رہا ہے۔ اللہ فرمان دے نے، اے میرے محبوبہ قیامت کر دے آن والے لوگانو اعلان فرما دو۔ اللہ کس باب دا اعلان کر دے یہ فرمایا انہوں دس دو اولیاء الرحمان کون نے، ہونا دیا عظیم نشانیاں نے۔ اللہ دا قرآن اعلان کر رہا ہے۔ اللہ ذوالجلال فرمان دے نے، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اللہ فرماندے نے کامیاب نے او مومن، تحقیق البتہ اللہ پاک نے قسم چاہ کے فرمایا وے، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير معلومين فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون۔ اللہ پاک دا قرآن اعلان کر رہا وے، والذین هم لأماناتهم وعہدهم راعون
والذین هم علی صلواتهم یحافظون اولئک هم الوارثون۔ اللہ پاک دا قرآن انہاں مومنان دیا نشانیاں بیان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے کائنات دے لوگوں مومنی کامیاب نے، مومنی کامران نے، مومنی فلاح پان والے نے۔ مومن بندے کون نے؟ اللہ دے اصل ولی کون نے؟ اللہ دے قرآن نے ولیاں دیا نشانیاں نو بیان فرمایا، فرمایا سونیا محبوبہ کائنات دے لوگاں دے اندر ہونا ولیاں دی عظمت نو بیان کر دو۔ اللہ پاک نے فرمایا قد افلح المؤمنون۔ اللہ فرماندے نے ولی کامیاب نے، اللہ پاک دے محبوب نے جڑے سارے دے سارے کامیاب تے کامران نے۔ اللہ فرماندے نے الذین هم فی صلاتہم، اللہ فرماندے نے اللہ دے ولی 5 وقت دے نمازی نے، 5 وقت دیا نمازاں پڑھن والے رب دے ولی نے نمازاں ہی نہیں پڑھ دے۔ اللہ فرماندے نے والذین هم فی صلاتہم خاشعون، اللہ دی ذات کولو فجر ویلے بھی ڈر دینے، ظہر ویلے بھی ڈر دینے، عصر ویلے بھی ڈر دینے، مغرب دے ویلے بھی ڈر دینے، عشاء دا وقت اللہ دی ذات کولو ڈر دینے تے نمازاں پڑھ دینے۔ اللہ فرمان دینے والذین هم عن اللغو معرضون، اللہ دے ولی غلط باتاں دا انتخاب نہیں کر دے، اور رب دے ولی غلط گلانو نہیں سن دے۔ رب دا ولی گالیاں نہیں دیندہ، رب دا ولی مندہ نہیں بولدا، رب دا ولی قوم دے اندر بے حیائیاں دیاں گلاں نہیں کردا۔ والذین هم عن اللغو معرضون، اللہ فرماندے نے ولیاں دی نشانی ہے جدو کوئی غلط گل کردہ ولی مجلس اٹھ جاندے نے۔ تے آج کل دے پیر جتنی بڑی گالی دیندہ اتنا بڑا لقب ملدا وے، لیکن قرآن انہوں ولی نہیں کہندہ۔ اللہ ذوالجلال دے جو ولی نے کعبہ دے رب دی قسمیں ہونا دیا زبانہ چو گالیاں نہیں نکل دیا، ہونا دی زبان چو پنگام تے شرابہ پی کے بےہودہ الفاظ نہیں نکل دے۔ اللہ دے جو ولی ہویا کر دینے ہونا دیا زبانہ بھی پاک ہم دیا نے، ہونا دے بدن بھی پاک ہم دینے، ہونا دی زبان چو جدو نکل دے یا رب دا قرآن نکل دے یا مصطفیٰ دا فرمان نکل دے، ہمنا نو ولی کے آ جام دے۔ اللہ دا قرآن نقشہ کچھ دے۔ اللہ فرمان دینے والذین هم للزکاة فاعلون۔ حقی نے خراب کیتا دے اتنے 3 بٹن بند کر دو، بالکل سادھی بات کرو بڑی کدھر والا۔ اللہ دا قرآن نقشہ کھچ دے۔ اللہ فرمان دینے بعد بھی کسی نے کٹائی والذین هم للزکاة فاعلون۔ اللہ پاک دے جڑے ولی نے، اللہ پاک دے جڑے ولی نے، ادھر اللہ سب دو، اللہ پاک دے جڑے ولی نے اللہ فرمان دینے والذین هم للزکاة فاعلون۔ اللہ پاک دا قرآن اندر اللہ دے دیتے ہوئے مال وچو اللہ دی راہ دے اندر زکاة دین دینے۔ والذین هم لفروجہم حافظون، اللہ پاک نے فرمایا وے اپنے بدن دی حفاظت کر دینے۔ والذین هم لفروجہم
وجہم اللہ پاک دا قرآن آندا وے وہ اپنے بدن نو ننگا نہیں کر دے والذین هم لفروجہم حافظون ادھے ادھے کچھے نہیں پاندے اللہ پاک دی قسم قوم دیاں بیٹیاں دے اندر بے حیا لباس پہن کے اللہ دا ولی نہیں آندا اللہ فرماندے نے اللہ علی ازواجہم او ما ملکت ایمانہم فإنہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون اللہ فرماندے نے والذین هم لأماناتہم اللہ دے ولیوں دے کول امانت رکھی جاوے امانت دے اندر خیانت نہیں کر دے اللہ دے ولی لوگاں دے نجائز قبضے نہیں کر دے اللہ دے ولی درباراں تے بے کے لوگاں دیاں زمیناں تے قبضہ نہیں کر دے والذین هم لأماناتہم وعہدہم راعون رب دا ولی وعدہ کردہ وعدے دیاں بے خلافیاں نہیں کردہ اللہ دا ولی جدو عہد کردہ وے اپنے عہد نو توڑیا نہیں کردہ اللہ پاک دا قرآن اندر والذین هم علی صلواتہم اگر اذان ہو جاوے یحافظون اپنی نماز دی حفاظت کر دینے اللہ فرمان دینے اولئک هم الوارثون آئی لوگ نے وارث اللہ کس چیز دے وارث نے اللہ فرمان دینے الذین یرثون الفردوس آئی عظیم لوگ نے جو جنت دے وارث بن جان گے ہم فیہا خالدون اللہ پاک دا قرآن اعلان پیا کر داوے اللہ فرماندے نے ہمیشہ ہمیشہ اللہ دی جنت دے وارث بن جان گے آپ جو کوئی آمداوے فلاں پیر دا لاگا لا پھڑ لو اللہ دا قرب مل جائے گا بیوی بچے چھڑ کے جنگل جہار چ ڈیرا لا لو اللہ دا قرب مل جائے گا اپنے رشتہ دارانو چھڑ کے وطنوں بے وطنوں کے کلے تنہا بے کے عبادت کرو ولی بن جائے گا نانا میرے آویرہ اللہ دا قرب درباراں تو نہیں ملدا اللہ دا قرب دیوے بال کے نہیں ملدا اللہ دا قرب شراباں تے پنگاں تے چرسا تے بھوٹیاں پی کے نہیں ملدا اللہ پاک دا قرب کدو ملدا وے اللہ دا ولی کدو بن داوے اللہ فرمان دینے قل ان کنتم تحبون اللہ سمجھ آ رہی ہے نا کہو سبحان اللہ آج سارا قرآن ہی پڑھنا وے بھولیکھا کر دمانگا ہے کوئی کہن والا اے نہ کہے وہابی ولیانو نہیں من دے کعبہ دے رب دی قسمے وہابی ولی من دے او ولی من دے جنو قرآن ولی کہے جنو مصطفیٰ ولی کہے جنو رحمان ولی کہے ہاں میں تینو ولی وخاما جمنانو قرآن نے کہا ہے اللہ دا قرب حاصل کرنا چاہنا ہے آدھرہ قرآن دیا بولیاں تے غور کر دے جاؤ نا اللہ فرمان دینے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم اللہ پاک دا قرآن آمدہ
اللہ دے نال محبت کرنا میرے نبی دی اطاعت کر لے اللہ پاک ولی بنا دوے گا ولی دی نشانی ہے اللہ دے نال محبت کر داوے پیغمبر نال پیار کر دے اور پیغمبر دی تابعہ داری کرن والے نو رب دا ولی کیا جاندا ہے کعبہ دے رب دی قسم ولی دے ہتھوں اللہ پاک معجزہ ظاہر کر دے تو آمنے بابی ولی نہیں من دے ہساں تے عورتاں نو وی رب دا ولیاں منے آوے ایک ولیاں دا تعارف کراواں جدا نام جناب مریم علیہ السلام نبی دی ماں بننے والی اللہ پاک دا قرآن آمدہ فَتَقَبَّلَهَا رَبُّهَا بِقَبُولٍ حَسَنٍ وَأَنبَتَهَا نَبَاتًا حَسَنًا وَكَفَّلَهَا زَكَرِيَّا كُلَّمَا دَخَلَ عَلَيْهَا زَكَرِيَّا الْمِحْرَابَ اللہ پاک دی ولی آوے وَوَجَدَ عِنْدَهَا رِزْقًا قَالَ يَا مریم اَنَّ لَكَ هَذَا میں قربان جاوا مریم تیری عظمت کولو اگر رب پھل عطا کرے رب قرآن بناوے رب پتر عطا کرے رب قرآن بناوے اور رب پتر عطا کر کے پوری دی پوری کتاب عطا کر دوے ہمنو ولیہ کیا جاندہ ہے ہم جندر زکریہ تشریف لے آئے کیا مریم بے موسم پھل کتھو آئے نے ہم نہیں کہا میں آپ ہی بڑیا کرنیا والیا میں آپ ہی بڑی پڑھنی والیا بلکہ مریم دا جواب سن لے ہمنا نو رب دا ولی کیا جاندہ ہے اماں جی فرمان دیا نے قال یا مریم اَنَّ لَكَ هَذَا قالت ہوا من عند اللہ کیا زکریا میرا کمال نہیں سونے اللہ دا کمال ہے جن نے میں نو رزق عطا فرمایا تے نال آندیاں نے ان اللہ یرزق من یشاء بغیر حساب اللہ دی ذات ہے جڑا بند کمرے آندے اندر میں نو رزق عطا کر رہے آوے میں قربان جاواں اللہ پاک دے قرآن کولو انو ولیہ کیا جاندہ ہے اللہ بند کمرے آندے اندر کرامت ظاہر کر داوے آج رب دی ولیہ ہمیں کوئی فتوہ نہ لاوے ولیاں دا تذکرہ کر داوے علی دا تذکرہ نہیں کر دا میں ولی وکھاواں سب تو اول نمبر تے اللہ دا ولی بننے والا میرا ابو بکر اللہ دا ولی بننے والا میرا عمر پیارا عثمان میرا علی المرتضیٰ ایک دن دا منظر اللہ دے قرآن میں شروع تو جتو تلاوت فرمایا وے اللہ فرمان دینے ولیان دی نشانی ہے والذین هم للزکاة فاعلون ولی صدقہ دیم دینے ولی زکاة دیم دینے ایک دیم دا منظر ہے حضرت علی دے کرم در ایک مسوالی نے آکے دروازہ کھڑکایا اماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہ نے آوازہ سنیا نے فرمایا علی پیارے کوئی دروازے تے دستک دے رہے ہیں میرا علی دروازے تے آیا سوالی سوال کر دے علی پیارے اللہ دے نام دا کچھ دیتا جاوے حضرت علی دے گھر اندر 6 درہم نے علی پیارے نے 6 درہم وہ سوالی نو دے چھڑے نے امام جی فاطمہ کہو رضی اللہ تعالیٰ نہ فرمان دیا نے علی پیارے 6 درہم دے چھوڑے نہیں علی پیارے کر دے اندر کچھ کھان واسطے میرے کولو نہ بچے حضرت علی فرمان دے نے
سیدہ فاطمہ کہ آپ درما تے یقین رکھنی ہے کہ آپ تیرے لئے کافی نہیں ہے وَقَفَا بِاللَّهِ وَلِيًّا کیا ساڈا دوست اللہ ہی کافی نہیں ہے وَقَفَا بِاللَّهِ حَسِيبًا اور یقین رکھ ولیاں والا اللہ دی ذات دے ہوتے ہم حضرت علی نے 6 درہم دے چھڑے نے آبی ولیاں دی نشانی ہے میرا علی انج باہر نکل دینے ایک اونٹ لے کے جا رہے ہیں ہم دا علی پہ آ رہے میں اونٹ ویچنا چاہنا وہاں حضرت علی فرماندے نے میرے کول تے پیسے کوئی نہیں ہم دا علی پہ آ رہے میں اونٹ دے کے جاواں گا پاویں تیرے کول پیسے گانے یا نہیں ہے حضرت علی نو 60 درہم دا اونٹ لے لیا حضرت علی فرماندے نے میں بیچاں گا منافع آئے گا تیری رقم تینو واپس کر دواں گا میں قربان جاواں ادھروں مہارا پکڑیا نے میرا علی چند قدم اگے چلے نے ایک راگیر نے ویکھے ہے علی دے ہاتھ اندر اونٹ ہے علی پہ آ رہا رک جانا اپنا اونٹ مینوں بیچ دے حضرت علی فرماندے نے کتنے پیسے دمیں گا ہم علی پہ آ رہا 120 درہم دماں گا 60 درہم ڈالے ہے حضرت علی نے 120 درہم للے نے 60 اونٹ دے مالک نو دیتے میرا علی 60 درہم لے کے گھر آئے نے تے سیدہ فاطمہ دے چولی اندر رکھے نے فرمایا فاطمہ جس رب دے نام دے میں 60 درہم دیتے 6 درہم دیتے سا وہ اللہ پاک نے میں نو 60 درہم واپس کر چھڑے نے تائیتے قرآن امدہ والذین ہم للزکاة فاعلون اللہ دے ولیاں دی نشانی ہے وہ لوگاں دا مال نہیں کھاندے اللہ دے ولی لوگاں دے چگے نہیں لوٹ دے رب دا ولی صدقہ دین والا رب دا ولی گمدہ زکاة دین والا رب دا ولی ہویا کردہ زکاة دین اپنی نیت نو صاف کر کے اب ایک کلہ دا ولیہ رابطہ نو ٹوٹ کے زکاة دین والا ایک رات دا منظر ہم جا اپنے گھر چو نکلے ہیں ایک بزرگ چل دا آ رہے ہیں صحیح البخاری اندر روایت ہے ہم دا بابا جی میں صدقہ دینا چاہنا وا انہیں اپنا زکاة دا مال بابے نو دے چھوڑے آوے اپنے گھر اندر آئے غیبی آواز آئیے غیب دے اندروں کنہ چا آواز پہیے کہ مالدار بھی صدقہ لین گے بڑا چودری بندہ جن نے صدقہ لے لیا جن نے صدقہ دیتا دے کن چا آواز آئیے کیا مالدار بھی صدقہ لین گے حمد اللہ میری نیت خالص ہے میں صدقہ دیتا وے اللہ برا وے کہ میں صدقہ دیتا کہ ہے پا میں مالدار ہے اللہ تے تینو ہی پتا وے خوابہ دے رب دی قسم دوسرا دن ہویا ایک جوان نو ویندہ وے دوجی رات جوان دے ہاتھ اندر صدقہ رکھ دا وے اپنے گھر اندر آیا غیب جو آواز آئیے لوگوں چور بھی صدقہ لین گے چورانو بھی صدقہ لگے گا حمد اللہ اگر بڑھے نو دوا تے مالدارے اللہ جوان نو دوا تے اللہ چورے اللہ میں کل صدقہ عورت نو دوا گا ہم نے اپنا مال لے آوے ایک عورت آئیے ہم نے صدقہ ادا کر دیتا وے شامہ پیانے اپنے بستر تے گیا وے جدو اپنے بستر تے پہنچ داوے آواز آن دیئے لوگوں زانیہ عورتانوے صدقہ لگے گا انہیں اللہ وال چہرہ چک لیا ہے رب دا بلیے حمد اللہ جوانو دما
تے چور بزرگ نو دوا تے مالدار اللہ عورت نو دوا تے زانیاں وے شامہ پہ گئیاں نے ولی دی نیت خالص ہے ولی دا پیغام خالص ہے کہ اللہ دی قسمیں چور سوچ دے میں تے راتاں نو اٹھ اٹھ کے ڈاکے مارنا میں تے راتاں نو اٹھ اٹھ کے لوگاں دے چگے لوٹنا او اللہ تے میں نو گھر بیٹھے ہی رزق عطا کیتی جاندہ ہے او اللہ تے گھر بیٹھے ہی میں نو دنیا دا مال دیتی جاندہ ہے میں آج تو بعد چوریاں نہیں کرانگا تے بزرگ سوچ داوے میں تے مالدارا اپنا مال چھپاندہ رہا اپنے مال دیا حفاظتہ کردہ رہا او تے رب ہوئے جرا کر بیٹھے ہی مال دیندہ ہے ہمدہ میں بھی آج تو بعد صدقہ کرنے والا بن جاوانگا زانیہ عورت سوچ دیئے اے اللہ میں کر چو نکلیا غلط ارادہ لے کے اللہ تو زنا تو بھی بچایا تے مال بھی عطا کیتا میں آج تو بعد بدکاریاں نہیں کرانگے اللہ دی قسمیں ولی دا حلال دا پیسہ ولی دی نیت خالص ہے اللہ پاک نے تمنا دی زندگی نو بدل چھڑے آوے تھلے والے تنی بند کر دو سادی بات اللہ پاک نے تنہ دی زندگی نو بدل کے رکھے آوے ہے مرضیاں دا مالک اللہ جے ہے مرضیاں دا خالق اللہ جے او رب چاہوے ولیاں دے اب تو کرامتا ظاہر کر دیا کر دے اللہ پاک دیا شانہ نے آئے کو اور ولی وقاوا جدا نام امام ابن شرین رب دا قرآن اس بات دا اعلان کر دے اللہ فرمان دینے والذین هم لفروجہم حافظون اللہ دے ولی اپنے بدن دی حفاظت کر دینے رب دے ولی اپنے بدن غیر بی بیاں دے سامنے ننگا نہیں کر دے اللہ دے ولیاں دی نشانی ہے رب دا ولی ہے حتان دا بڑا خوبصورت ہے چہرہ بڑا چمک داوے حسین بڑا وے اللہ پاک نے جمال بڑا اللہ تاکیتا وے دا نام امام ابن شرین سب کہہ دیو رحمت اللہ اچھی بولو رحمت اللہ رحمت اللہ علیہ امام ابن شرین گلیاں دے اندر کپڑا بھیج دینے ایک بی بی دیا نظرہ پہ گئیاں نے ہم دی اللہ دے ولیاں میں کپڑا لینا چاہنیا ذرا روکتے زینا امام ابن شرین اپنے قدمان روکیا بی بی نے اندر بلایا ارادہ غلط کر لے آوے زنان دیا سوچا رکھ لیا نے امام ابن شرین والویم دیئے ہم دی امام ابن شرین دس کنیا دولتا چاہنا وے دس کنے درم و دینار چاہنا دس امام ابن شرین دنیا دی کیڑی چیز چاہنا وے میں تیرے قدمان دیر کر دوانگی امام ابن شرین ذرا میرے والتے تکنا تیری اکھا بڑیا خوبصورت نے تیرے ہاتھ بڑے پیارے نے امام ابن شرین نے اللہ والے چہرہ چوک لے ہے کہ آمدن یا اللہ تیرا رب دا ولی کتے پاس گیا ہے بی بی نے غلط رابطہ کر لے ہے امام ابن شرین فرماندن ہے بی بی اجازت دیتی جاوے میں واش روم جانا چاہنا میں پیشاب دی حاجت ہو رہی ہے حاجت تو فاروق ہو کے بی بی جی میں کمیں گی میں وہی من لوانگا امام ابن شرین جاندن ہے جا کے اپنے بدن نال گندگی مل کے آ جاندن ہے بی بی نظران چک کے بیندی ہے ہم دی امام ابن شرین عقل دا بھی بڑا آل ہے حسن دا بھی بڑا آل ہے جمال دا بھی بڑا آل ہے کردار دا بھی بڑا آل ہے او امام ابن شرین کی بن گیا ہی اپنے بدن تے گندگی لا کے آ گیا وے امام ابن شرین نو آندی ہے امام ابن شرین میرا حسن وے کہ آپ پاگل ہو گیا وے امام ابن شرین واسطے دروازہ کھول دیئے
گٹھلی کپڑیاں والی رب دے ولی نے چکی ہے نہر دے کنارے رکھی ہے اللہ دے ولی نے نہانا شروع کر دیتا ہے نہان تو بعد اللہ دے سامنے دو شکرانے دے نفل پڑھ لینے امام نے نفل ادا کیتے اللہ دا ولی انج نکل دا کعبہ دے رب دی قسم ہے اللہ پاک نے سارے بدن نو خوشبو دے نال معطر کر چھڑے ہے جدرو اللہ دا ولی گزردا جاندا خوشبو واندے ہلے آندے جاندے نے جدرو رب دا ولی لنگدا جاندا خوشبو واندیا جاندا اللہ دا ولی جدرو لنگ دا اللہ پاک نے ساری عمر لئی جسم نو خوشبو دے نال معطر کر چھڑے آوے حسن ولی جمنانو رب دا ولی کے آجم دا آج اپنے آپنو ولی کہلام والا اپنے آپنو رب دے قریب سمجھن والا شرابہ بھی پیتی جم دا پگا بھی پیتی جم دا پوٹیاں بھی گھوٹی جم دا کعبہ دے رب دی قسمے مسلمان دی بیٹی دی عزت نو بھی تک دا جم دا ہم دا میں رب دا ولی ہاں جو زانی ہوئے ولی نہیں ہوندا جو شرابی ہوئے ولی نہیں ہوندا جو کبابی ہوئے ولی نہیں ہوندا جو پگا کوٹے ولی نہیں ہوندا جو مجابر بن کے شرک کرے ولی نہیں ہوندا کعبہ دے رب دی قسم جو خالی چکا پا کے ننگے شاہ کہلواوے ولی نہیں ہوندا ولی او ہوندا جو کھاندا بھی حیاتار ہوئے جو دل دماغ دا بھی حیاتار ہوئے انہوں ولی کے آ جاندہ وہ شرابی تے زانی رب دا ولی ہو سکدا گج کے بولو ہو سکدا نہیں جے ہو سکدا اللہ دا قرآن نقشہ کچھ دا آؤنا اللہ دا قرآن دیا بولیا تے ذرا غور فرما لو مالک کائنات نے آپ اعلان فرمایا میرے محبوبہ کائنات دے لوگاں نو دس دو اللہ دے ولیاں دے بدن نو قبر دی مٹی کھاندی اور رب دے ولیاں دا بدن قبر دی مٹی نہیں جے کھاندی ولی دے حتو اللہ کرامت ظاہر کر دے ولی دے اپنے اختیار اندر ہے طاقتہ نہیں جے آج کوئی کمدہ ساڑھے بابے نے پیر عبدالقادر جلانی نے اسمان تو اسرائیل کو لو اللہ میری توبہ حنیف قریشی دا بیان ہے اسرائیل کو لو بابے عبدالقادر جلانی نے روح والی تھیلی کھو لئی قبر دے اندر دھوبی نو پوچھیا گیا پیر عبدالقادر جلانی دے نو من ربو کا آنا پیر عبدالقادر جلانی دا دھوبیا کعبہ دے رب دی قسمیں ہوتے صحابہ نو جواب دینا پیا من ربو کا میرا رب اللہ ہو کعبہ دے رب دی قسمیں کوئی ولی امنی طاقت نہیں رکھ دا جدا نام تے جدا تذکرہ قبر چاہوے ہو تذکرہ قبر اندر یا رب ذوالجلال دے یا آمینام دے لال دا تیجی شخصیت دا نام قبر اندر قبول نہیں کیتا جائے گا ہاں ویکھ لے تو آنا بابے نے خود کرامتا ظاہر کی دیا قرآن امدہ کل امنامل حیات امداللہ اللہ فرماندے نے ولی چ طاقت نہیں خود کرامت ظاہر کرے میں رب دیاں رحمتاں دیاں کرنا پیندیاں نے تے اللہ دے حکم دے نال کرامت ظاہر ہوندی ہے اللہ پاک دا قرآن انہاں ولیاں دی شان بیان کردا فرمایا رب دا ولی مارا کھا کے نہیں ڈولدا رب دا ولی دنیا دیاں طاقتاں نو ویکھ کے گھبرا نہیں جاندا رب دا ولی رہن دیو انہی پٹرو رہن دیو رب دا ولی جڑا ہویا کر داوے اللہ پاک دا قرآن آمدہ ہوتے بل دے انگاریا تے بھی آغت نہیں چھڑ دا رب دا ولی جڑا ہویا کر داوے کعبہ دے رب دی قسمیں ہوتے مسلمہ قذاب دی تلوار کولو نہ ڈریا
رب دا ولی جرا ہویا کردا وے او نبی دے صحابہ نے جنہاں دے بارے قرآن آندا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اور رب دے ولیاں تے فرشتے نازل ہوندے نے رب دے ولیاں تے اللہ ذوالجلال دے حکم نال اور نوری فرشتیاں دا اترنا ہوندا ہے کدرے احد دے اندر کدرے بدر دے اندر او کدرے مکے دی سرزمین دے اوپر اللہ فرماندے نے ولیاں دی نشانی ہے مارا کھاندے نے اللہ نال شرک نہیں کر دے اللہ دا قرآن نقشہ کھچ دے تنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولیانو کوئی خوف نہیں جے گمدا نہ دنیا دیا ماراں دا نہ دنیا دیا سولیاں دا اور نہ دنیا دے کسے معاملات دا اللہ فرماندے نے اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ ہونا رب دے ولیانو خوش خبریاں نے دنیا تے رہ کے جنت دیا خوش خبریاں نے اللہ فرماندے نے وابشروا بالجنت اللاتی کنتم توعدون قرآن نقشہ کھچ دے اللہ پاک کدرے انج ولیاں دا تذکرہ کر دینے نحنو اولیاؤکم نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الاخرہ اللہ پاک دا قرآن آندہ وے او دنیا تینے تد بھی کامیاب نے او آخرت دا دن ہوئے گا اللہ دے ولی تد بھی کامیاب نے نہیں سمجھیا اللہ دا ولی کنو کیا جاندہ اللہ دا قرآن نقشہ کھچ دے اللہ فرماندے نے من خشی الرحمن اور رحمان کولو ڈرن والے رب دے ولی نے من خشی الرحمن بالغیب جنہ اللہ پاک نو ویکھیا نہیں پر مالک دے کولو ڈر دے نے انہاں نو رب دا ولی کیا جاندا ہے نہیں سمجھے تے قرآن دے ایک اور مقام تے غور کر لو اللہ پاک دا قرآن نبی پاک دے صحابہ نو ولی کہہ رہے آوے سارے دے سارے آنو اللہ فرماندے نے اولا کا کتب فی قلوبہم الایمان اچھی کہو سبحان اللہ اور جنہوں قرآن سن کے ٹھنڈ پیندی ہے کہو سبحان اللہ اللہ فرماندے نے اولائکا کتب فی قلوبہم الایمان وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تجری من تحتها الانہار اللہ پاک نے فرمایا میں انہاں دے دلانو چانکیا شراب تو پاک نے میں نبی دے صحابہ دے دلانو چانکیا وے پنگا پیم تو پاک نے بوٹیاں تو پاک نے کوٹے لام تو پاک نے شرک تو پاک نے بدت تو پاک نے کفر تو پاک نے ہر گمراہی تو پاک نے حسب تو پاک نے بغض تو پاک نے انہاں نو تے ولی کیا جاندا وے انہاں نو رب دا محبوب کیا جاندا وے اللہ فرماندے نے وَيُدْخِلُهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِن تَحْتِهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ او ولی ہمدہ جدے تے رب راضی ہووے
اور رب تے راضی ہووے مصیبت آن رب تے راضی ہے پریشانیاں آن رب تے راضی ہے انہوں رب دا ولی کیا جامدہ او جدے تے اللہ راضی ہووے جو رب تے راضی ہووے اوہی تے رب دا اصل ولی ہے اللہ پاک دا قرآن آمدہ رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ اللہ فرماندے نے وہ ولی ہوئی نہیں ہوتے بلکہ میری جماعت ہے اللہ دا قرآن نقشہ کھچ دے اللہ فرماندے نے الا ان حزب اللہ ہم المفلحون اللہ فرماندے نے وہ سارے دے سارے کامیاب نے وہ سارے دے سارے کامران نے اللہ دا قرآن نقشہ کھچ دے نہیں سمجھیا تے قرآن دا ایک اور مقام ہے اللہ اپنے پیارے ہمدا ہم جو تذکرہ پا کر دینے الا ان اولیاء اللہ آج قرآن خدا دی قسم ہے انہا ولیان دی عظمت اندر ہم جو پڑھن دا سواد آ رہا ہے ہم جو لگدا قرآن ہو نہیں آیا ہے اللہ دا قرآن ولیان دی عظمت بیان کر دے ہسی ولیان دے منکر نہیں جنہوں قرآن ولی کم دے جراؤ دا منکر ہے وہ کافر ہے وہ کل بھی کافر سی وہ آج بھی کافر ہے ولیان دا گستاخ مومن نہ کل سی نہ اب جے رب دا قرآن ولی کم نہ نوام دے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون آج رب دے ولی جنانو دنیا آخرت تے خوف نہیں ہوئے گا اللہ فرماندے نے الذین آمنوا وکانوا یتقون اللہ دا قرآن آمدہ لہم البشرا فی الغیات الدنیا وفی الآخرہ اللہ فرماندے نے وہ دنیا دینے تے تدوی جنت دیا خوش خبریاں نے وہ دنیا تو بعد میرے والے چل کے آن گے میں رب العالمین تدوی جنت دیا خوش خبریاں دا اعلان پیا کرنا وا کھیرے رب دے بندے نے کھیرے اولیاء الرحمن نے نانو اللہ پاک دا قرآن ولی کمدہ پہ آوے اللہ پاک دی قسمے ہے تے امام ابن شرین نے ایک رب دا ولی ہے قرآن اعلان کر داوے والذین ہم لاماناتہم وعہدہم راؤون ولی مانت خیانت نہیں جے کردہ رب دا ولی ہے ایدہ نام قاضی ابو بکر ہے سب کہتے ہو رحمت اللہ علیہ کعبہ دے رب دی قسم ہے انہوں قاضی کے آجام داوے اے وقت دے فیصلے کر دے اپنے کھایا مسجد بیت اللہ والآرے نے قاضی ابو بکر مسجد اندر پہنچ دینے اپنی اکھام دے نال رب دا ولی ویمدہ پہ ہے ایک ہار پہ ہے تھیلی پہ یہ تے قاضی ابو بکر نے وہ تھیلی اپنی جیب اندر پا لئیے تے وقت دے امام نے اعلان کر چھوڑے آوے ہے مسجد اندر بیت اللہ دے اندر کوئی مسافر چل دا آیا تے او دا ہار گم ہو گیا اگر کسی نو مل جاوے ہے فلاں نشانی ہے تے امام صاحب نو دیتا جاوے وہاں میں قربان جاوا قاضی ابو بکر دا دلان دا ہار نا دمی قاضی ہار بڑا قیمتیا ادھر نماز کھلو گئی ہے امام حمد اللہ اکبر
تے قرآن پڑھن لگ جاندے نے پڑھدیا امام اس جگہ تے پہنچ جاندے نے والذین هم لأماناتهم وعهدهم توجہ کرے آج وعهدهم راؤون قاضی آمدہ ابو بکر قرآن آمدہ ہار دے دے ابو بکر تو آنا ہار نہ دوی قرآن آمدہ ولی مانت خیانت کردہ اور گج کے بولو ولی مانت خیانت کردہ ولی مانت اندر خیانت نہیں کردہ ہمدہ قرآن ہمدہ ابو بکر ہار دے دے ادھر سلام پھر دے بابا کھڑا ہو جامدہ ہمدہ جدے کول ہار مینو دے دوے میں 500 دینار انعام دے دوگا قاضی ابو بکر نے اکھاں چکا لیا نے رب دا ولی ہم جگے بر دوے نشانیاں پچھیاں نے ہار واپس کر چھڑے آوے بابے نے 500 دینار کڈن لے پترا انعام للہ ہم نے کعبہ تے رب دی قسم سنی تے طرف جامی قاضی ابو بکر نے اللہ والے چہرہ چک لیا ہم نے بابا جی میں تواڈے کولو ڈر کے ہار نہیں دیتا میں تواڈے کولو انعام لین واسطے ہار نہیں دیتا میں تے ہار دیتا اپنے رب کولو انعام لین واسطے میرے اللہ دے ڈر نال میں ہار واپس کیتا وے میرا رب مینو ہدایت اجر عظیم ضرور عطا کرے گا تے نال آمدن والذین هم لأماناتهم وعهدهم راؤون ولی مانت خیانت کردہ اور گج کے بولو کردہ نہیں جے کر دے قاضی نے ہار دے دیتا قید سالیاں پہ گئیاں نے قاضی ابو بکر نے نبی پاک دی سنت عمل کر دے اللہ دا ولی ہجرت کر جاندہ وے دریا پار کیتا وے فجر دا ویلے قاضی ابو بکر نے ہجرت کر کے اگلے علاقے چ پہنچے نے اذان دیتی ہے محلے دار لوگ آمدے نے آوازہ بڑیاں پیاریاں نے راگیر کون ہے آوازہ بڑیاں آلہ نے چیلنج کر ساڈا امام ہی بن جانا امام بن گئے نے بچیاں نو تعلیم دے رہے نے ایک بادشاہ ایسے علاقے دا چودھری سردار ہم دا پترا بڑا ہی نیک بندہ جاپنا اللہ دا ولی لگنا ساڈے کول ایک بیٹی ہے تیرا او دے نال نکاح کر دیندے آ تیری زندگی دے ایام اچھے گزر جان گے قاضی ابو بکر فرماندے نے نکاح تے میرے پیغمبر دی سنت ہے میں نکاح کر لینا وا قاضی ابو بکر نے نکاح کر لے آوے ادھروں بیوی آ گئی ہے قاضی ابو بکر دے سامنے اللہ دے ولی دیا نظرہ پیا نے انہیں گلم در ہار پایا بے اے او ہارے قاضی دیا نظرہ پیا نے قاضی بار بار تک دے لوگ آمدے نے او اللہ دے ولیہ کدی پہلے عورت نہیں ہو ویکھی ہم جو نظرات چک چک کے وینا کیا عورتہ تے ویکھیاں نے اکھام دردی حیاوے لیکن گل دسنا چاہنا اے جرہ انہیں گل اندر ہار پایا وے اے ہار تے میں اللہ کولو ڈر کے واپس کیتا وے آمدن ابو بکر تو او جوان جنہوں ہار ملیا اے دا بابا ساڑے علاقے دا بہت بڑا سردار ہے اے دا باپ آگے تیری امامداریاں دے تیرے وفاداریاں دیا گلہ کریا کردہ اے دا باپ ساڑے کو لاکے تیری امانتداریاں دیا تذکرے کریا کردہ اے تے اس بابے دی بیٹی ہے ابو بکر نے اللہ وال چہرہ چک کے آکے اللہ میں تیری عظمت تو قربان جاوا ہار بھی دے چھڑے آئی مولا ہار والی بھی دے چھڑیا تے نال آمدے نے
والذين هم لأماناتهم وعهدهم راعون. حمدن اللہ تیری امانت اندر اللہ تو حکم دیتا ہے جرا امانت چ خیانت نہیں کردا ہوئی رب دا ولی ہے. لاما گل مکان لگاوا حضرت عبداللہ کبو رضی اللہ تعالی عنہ میدان احد اس رات نو حضرت عبداللہ دے بیٹا فرماندے نے میرے باپ نے کول بٹھایا فرمایا پتر انج لگدا جی اللہ دی راہ دے اندر سب تو پہلے میں شہید ہوواںگا. حضرت عبداللہ لڑدے آ اللہ دی راہ چ شہید ہو گئے نے. حضرت عبداللہ دے بیٹا فرماندا وے صحیح البخاری اندر روایت 6 ماہ گزر گئے نے. جدوں میرے بابا جان فوت ہوئے نا میرے بابے دی قبر اندر ایک اور صحابی نو دفن کیتا گیا 2 صحابہ نو دفن کر دیتا گیا وے. آمدے نے میرے دل اندر خیال آیا اپنے باپ دی قبر نوی تیار کر کے اپنے باپ نو کلیا قبر چ دفن کرنا. حضرت عبداللہ دے بیٹا فرماندے نے میں قبر 6 ماہ بعد جدو قبر نو کھودنا وا تے میرے بابے دا بدن انج لگدا وے کعبہ دے رب دی قسم جی میں ہونے ہی میرے بابا نو تازہ قبر چ دفن کیتا گیا وے. آج شہید آج اللہ دا ولی جدے بدن نو قبر دی مٹی نہیں جے کھاندی آج رب دے ولی کعبہ دے رب دی قسم ولیاں دی اصل ولی اپنی قبراں تے ٹول نہیں جے بجواندا. اصل ولی اپنی قبراں تے ٹول تے باجے نہیں بجام دیندے. آج رب دے ولی جڑے رجسٹر ولی نے جنہاں نو قرآن ولی کہندا ولی اپنے آپ نو کدے بھی ولی نہیں کہلواندا. ولی اپنے آپ نو قوم دے اندر آ کے کدے نہیں کہندا میں کرامت نو ظاہر کرن لگا وا. اللہ پاک دی قسم اٹھا کے آمنا وا ولی تے او ہوندا وے جو کعبہ دے رب دی قسم اللہ دی ذات دے کولو رات گزارے تے دن ڈر کے جرا دن گزارے اللہ کولو ڈر کے. ولیاں دے بارے قرآن آمدا ہے واقیم الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین. ولی دی رات گزرے مصلی تے گزر دیئے ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ یبعثک ربک مقاما محمودا. ولی دی نشانی ہے انی اخاف اللہ. ولی دی نشانی ہے عین اللہ گناہ کر لگیا دل اندر ڈر آمدا رب ویندا پہ ہے گناہ کر لگیا دل اندر اللہ دا خوف آمدا انی اخاف اللہ. کعبہ دے رب دی قسم ولی بھی کہلوانا شراب پینا ولی کہلوانا جادو کرنا ولی کہلوانا قوم نو دھوکا دینا. قرآن آمدا وے یخادعون اللہ نہیں دھوکا دے سکدا اللہ دی ذات نو. یخادعون اللہ والذین آمنوا ایمان والے نو بھی دھوکا نہیں دے سکدا. وما یخدعون الا انفسہم. ولی بن کے دھوکا کرے گا اپنی جان نال کرے گا. اللہ دا قرآن آمدا ہے اور ولی دھوکا نہیں کردا ولی شرک نہیں کردا. ولی گل دے اندر ٹل پا کے امت مسلمہ دے اندر جانوراں دی طرح گل اندر وی تسبیح پا کے ہرا جھولا پا کے موڈے تے متیر رکھ کے ننگے قدم والاں دے اوپر کعبہ دے رب دی قسم سے بیانو جوڑ کے اتنے بڑے بال لے کوئی نانگے شاہ ہے کوئی لسوندی شاہ ہے کوئی لوٹے والی سرکار ہے اور کوئی واگاں والی سرکار ہے پیر نور پوری لاہور دے اندر کعبہ دے رب دی قسم کھچر جتنیاں لمبیاں واگاں نے گندی گالی دے رہا ہے امت مسلمہ دیا ماوا بہنا نو نیٹ تو کٹ کے دیکھ سکنا
گندی بکواس کر رہا وے والذین ہم عن اللغو معرضون ولی زبان دا پاک ہوندا ولی زبان دا مطہر ہوندا ولی زبان دا طیب ہوندا ولی زبان دا حیات دار ہوندا جو امت مسلمانوں ننگے بدن شلوار اتار کے قمیض اتار کے چھوٹی جی نکر پہن کے گالی دوے اور رب دا ولی نہیں ہو سکتا گستاخ ہو سکتا ہے فاجر ہو سکتا ہے لائن ہو سکتا ہے اور جو سنت دا مذاق اٹھاوے اور رب دا ولی ہوندا اللہ دی قسم ہے کوئی ادھر ایک نوا اٹھے آوے اتنے بڑے وال نے میرے نبی نے فرمایا اپنے کنا دی لوئی تکر اپنے والانو رکھو پیغمبر نے فرمایا گردن تے کنا دے درمیان تک والانو رکھ سکتا ہے اپنے کندیاں تے نیچے بال رکھنا میرے نبی دی سنت نہیں جدے کندیاں تو بال چھوٹے نے جدے کندیاں تو بال لمبے غور اور رب دا ولی ہو سکدا اور نہیں جے گندا اور جس علی دا نام لے کے علی حیدر دا نعرہ مارنا شرابہ پینا علی حیدر دا نعرہ مارنا ہمدا ملنگ مست علی دا وا کعبہ دے رب دی قسم میں تے پڑھیا وے علی نے ساری زندگی کدے بھی وال نہیں رکھے ٹینڈ کرا کے رکھی ہے سوالی نے سوال کیتا علی پیاریا ٹینڈ کیوں کروائی ہے فرمایا جدو دا سنے آوے سارتی لوئی تکر اپن دیا جرا تکر پانی پہنچاؤ پھر بندہ پاک ہوندا ہے غسل تو بعد فرمایا علی دے دل اندر خیال ہے کدھر علی تیرے بال بڑے ہونے دی وجہ نال تیرا سر دیا جرا سکیا رہ جان کدھر پلیت نہ فوت ہو جاوے جو علی تے اتنا حیات دار ہے علی تے اتنا نمازی ہے علی تے اتنے 5 وقت دے اللہ دے سامنے جھکنے والے نے اور جو تویز دوے جو کڑا پہناوے جو ٹل پاوے جو لویا پاوے اور ولی نہیں ہوندا کعبہ دے رب دی قسم ولی ویکھنائی تے قرآن کو لو پوچھ لے جڑے نمازی نے جنہ دے چہرے تے داڑیاں نے جڑے فجر دے نمازی نے جڑے ظہر دے نمازی نے جڑے حافظ قرآن نے عالم دین نے کعبہ دے رب دی قسم اور جنوں کلمہ نام دا ہووے اور رب دا ولی ہو سکدا اور جڑا قبراں تے بیٹھ کے پگاں دے چڑھاوے چاڑے بوٹیاں دے چڑھاوے چاڑے اور جڑا قبراں تے بیٹھ کے وزیر آباد دے قریب دربار پیری شاہ لاڑے دا خدا دی قسمے اور جتھے گندا پانی عورتاں نو پین واسطے دتا جاوے اور ولی غلط چیز دا انتخاب نہیں کردا ولی غلط پانی دا انتخاب نہیں کردا ولی غلط کھانے دا انتخاب نہیں کردا ولیاں دی نشاندی پیغمبر دی زبانوں تے میرا سلام ہے آقا فرماندے نے جدے اندر 4 چیزاں نظر آ جاؤ اور رب دا ولی ہے لگل مکن لگیا جدے دل اندر امام ہے عالی مقام دا پیار ہے نام سن کے گج کے کہو سبحان اللہ امام کائنات جناب محمد کہو صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے ولی دی نشانی ہے یا ایوہ الذین آمنو افشوا السلام ولی سب تو پہلے سلام کر داوے وَآتِمُوا الطَّعَامَ ولی رب دا سب تو پہلے کھانا کھلان داوے ایتھے کھلانا تے دور دی بات سب کچھ رب کر جاندے نے وَآتِمُوا الطَّعَامَ وَصِلُوا الْأَرْحَامَ آقا فرماندے نے اللہ دا ولی صلہ رحمی کر داوے گالیاں نہیں دیمدا دابے نہیں ماردا چھڑکا نہیں ماردا وَصِلُوا الْأَرْحَامَ صَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ راتاں نو شراباں
पी के नहीं सौंदा, रातां नूं भंगां दे नशे च नहीं सौंदा। सल्लू जदों दुनिया सो जांदी है, सल्लू बिल्लैल वन्नासु नियाम, अल्लाह दे सामने खड़ा हो जांदा ते नमाज पढ़दा वे। अल्लाह फरमांदे ने चार कम करम तो बाद फिर मेरा भी वली नू पैगाम है, वाता दो खोल जन्नता बिसलाम। हाँ वलियां दी निशानी है। हो भाइयों वली बनना चाहिए। वली दा माना अल्लाह दा दोस्त, अल्लाह दे करीब। तू मैं भी हो सकने वा, हो भी आदम दी औलाद जरे वली बन गए। खुदा दी कसम तू मैं भी आदम दी औलाद हाँ। अल्लाह को दुआ है अल्लाह 5 वक्त दा नमाजी बनाए, अल्लाह खात्मा बिल ईमान फरमाए। अल्लाह ओनी देर मौत नसीब न करे जिन्नी देर ज़बान ते सही माने ते ला इलाहा इल्लल्लाह जारी सारी ना होए। अल्लाह जितने भी आए ने सब नू मरदे वक्त कलमा तौहीद नसीब फरमा, कहो आमीन। अल्लाह पैगंबर दा साथ नसीब फरमा। अल्लाह कल क़यामत नू सहाबा दा औलिया रहमान दा अल्लाह साथ नसीब करके जन्नत दा हकदार बना। अल्लाह कल क़यामत नू रसवा न करना। अल्लाह ते तेरे नबियां नाल प्यार कर दे, सहाबा नाल। अल्लाह तेरे वलियां नाल मुहब्बत करने वाले, तेरे नबी दा फरमान दुनिया ते रह के इंसान जिदे नाल मुहब्बत करदा कल क़यामत नू ओदे नाल ही उठाया जाएगा, ओदे नाल ही जन्नत हकदार बन जाएगा। अल्लाह जितने भी आए ने मेरे समेत सब नू पैगंबर दा साथ नसीब फरमा, कह दो आमीन। अल्लाह नमाजी बना, 5 वक्त दा नमाजी बना। अल्लाह को दुआ है अल्लाह खात्मा बिल ईमान फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अस्सलामु अलैकुम रहमतुल्लाह। अल्हम्दुलिल्लाह माशाअल्लाह है साडे भाई साहब ने मौलाना शरीफ शाकर साहब दे की लगदे ने ओ इन्हां दे माशाअल्लाह बेनूई ने मक्कू आने दे अंदर कारी साहब बहुत दीन दा काम कर रहे ने, भाई साहब भी बहुत काम कर रहे ने माशाअल्लाह। इन्हां ने कमो पेश इस हफ्ते दे अंदर 8 तो 10 बंदे इस तो बल्कि ज्यादा जिन्हां नूं दावत दे दे अल्लाह दे कुरान हदीस दी अल्हम्दुलिल्लाह उन्हां दे अकीदे दी सलाह कीती है। नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम को अम्मा जी आयशा सदीका रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने अल्लाह दे रसूल जी क्या इब्न ज़िदान जन्नत च जाएगा? आपने फरमाया अल्लाह नहीं जाएगा। क्यों? फरमाया अल्लाह दे रसूल सदका देंदा है, खैरात करदा है, गरीबां दा ख्याल करदा है, अच्छा इंसान है, हकूकुल इंसान दा हकूकुल इबाद दा ख्याल करदा है। आपने फरमाया आयशा जी दा अकीदा तौहीद अल्लाह नहीं अल्लाह पाक ने उस बंदे ते जन्नत नूं हराम कर छड्या। फरमाया अल्लाह ला यगफिरु अन युशरका बिही शैया, जिन अल्लाह दी जात ने राई दे दाने बराबर भी शिरक किया ना अल्लाह उस बंदे ला यगफिरु कदे भी माफ नहीं करेगा। ते अल्हम्दुलिल्लाह बड़ी खुश नसीबी है नाले मेरे भाइयों ले जिन्होंने अल्लाह पाक ने दुनिया ते राह रास्ते दी अल्हम्दुलिल्लाह राह हक दी अल्लाह पाक ने पहचान करने दी तौफीक अता फरमाई। और माशाअल्लाह गबरू जवान मुंडा जवानी दी इबादत अल्लाह नूं भी बड़ी पसंद है। 2 भाई ने जिन्हां ने माशाअल्लाह कुरान और सुन्नत नूं सही मानया ते मन्या, सब दियां बैतां तोड़ के सिर्फ रसूलुल्लाह सल्लम दी बैत नूं मन्या और वातिउल्लाह वाति रसूल दा ऐलान किया। इंशाअल्लाह मैं दुआ करना अपने दोस्त अहबाब साथियों की मौजूदगी के अंदर अल्लाह पाक इन्हां नूं इस्तकामत दे। आओ इधर माशाअल्लाह तुसीं इन्हां चेहरे वेखो और इन्हां लई जेरे दोस्त अहबाब नेट दे उपर यूट्यूब ते इन्हां नूं वेखण इन्हां लई दुआ भी करन, अल्लाह पाक इन्हां नूं नमाजी भी बनाए। अकीदे नाल ही नजात नहीं होनी, नमाज नाल नजात असल। अल्लाह इन्हां नूं 5 वक्त दा नमाजी बनाए। अल्लाह पाक इन्हां नूं माशाअल्लाह अकीदे दी ते समझ दित्ती है। मैं एक वादा लवांगा इन्हां कोल इत्थे खलोगे इंशाअल्लाह दाढ़ी भी अज तो बाद नहीं लुहानिया भी वादा करो। फिर जो अल्लाह ते अल्लाह दे रसूल नूं मनना सही मानया ते मनना। हाँ नहीं एक बात मान ली तो 5 का इनकार करता, 5 मान लिया तो 1 का इनकार, वो 1 का इनकार है, 10 का इनकार है। इंज बात कि नहीं वल्ला दी नका फाड़ू वक्का जाबू जुटलाना तो एक हाथ नूं कुफर है।
ٹھیک ہے، ایک فرمان نو جٹلانا کفر ہے. نبی پاک دے حکم ایک دی بھی گستاخی کرنے والا مومن نہیں ہو سکتا. اللہ جی میں اسمان تے زمین تے ساری مخلوقاں نالوں جی میں اللہ دی ذات اعلی، اللہ تو بعد فرشاں تے عرشاں تے ایک ہی ذات جڑی اعلی افضل ہے. ہن نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ذات جن اللہ دا حکم جٹلایا وہ بھی کافر ہے، جن نبی اکرم صلی اللہ علیہ وسلم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک فرمان نو بھی جٹلایا وہ بھی جان بوجھ کے انکار کرنے والا کافر. صحابہ نے کہا سمینا و اطعنا، سونا جو تسا کہا سی مان لیا. ایویں تے جنتاں نہیں نہ ملیاں انہاں نو. تے انشاءاللہ میں نہ وعدہ کرن حج تو بعد ہسی تے صحیح مننا گے نا تاد نہ قرآن و حدیث نو منیا. اور قرآن و حدیث اندر داڑھی بھی ہے. قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان عمر بن الخطاب وافو وغفروا. حضرت عمر نے صحیح البخاری فرمایا نے پان فرمایا نو معاف کر دو، انو چھوڑ دو. ہسی جمعہ پڑھن آنے داڑھی قتل کر کے دے وال گندے گٹراں چ نالیاں چ سٹ کے اللہ تعالیٰ دے رسول نو ناراض کر کے اسی اللہ واسطے آنے اے داڑھی دا قتل کرنے اوتھے گٹر چ وال جاندے جتھے انساناں دی پخانہ جانوراں دا پخانہ کل کائنات دی گندگی اوتھے نبی پاک دی سنت سٹ دینے تے پھر آ کہنے اسی عقیدے والے تے اسی مومن. ہو مومن نہیں ہوندا جرا گستاخ ہوئے، جرا گستاخ نہیں ہوئی مومن. انشاءاللہ تو بعد داڑھی بھی نہیں مناونی، انشاءاللہ داڑھی بھی مارو نعرہ تکبیر دا اللہ، نعرہ تکبیر، شان رب العالمین، شان کتاب و سنت، نظام مصطفیٰ. انشاءاللہ اللہ انہاں نو چلنے دی مننے دی توفیق عطا فرمائے. انشاءاللہ تو بعد دوویں داڑھی بھی نہیں لوان گے. اللہ پاک کول ساڈی آئی دعا ہے اللہ ساڈے ویراں نو سانو ہدایت نصیب فرمائے. اللہ ساڈے سب دا خاتمہ بالایمان فرمائے. اور میرے بڑے پیارے بھائی بلال سعودی عرب دے اندر ہو انہوں نے دعا دی درخواست کیتی ہے. اللہ پاک انہوں دی بھی پریشانی رفع فرمائے. انہوں دی بچی ٹھیک نہیں، اللہ پاک انہوں سے دے. بھائی بلال انہوں دے والد دا نام اقبال، اللہ پاک انہوں اپنی رحمت دے نال صحت، اللہ اپنی رحمت و فضل و کرم نال انہوں صحت والی لمبی زندگی عطا فرمائے. اللہ تواڈیاں بھی پریشانیاں دور کرے. اللہ روحانی جسمانی شیطانی ہر بیماری تو اللہ محفوظ فرمائے. اللہ پاک سب دے گھراں چ رحمتاں دا نزول فرمائے. اللہ میرے بھائی قاسم تے بھی رحمت فرمائے، اس گھر چ بھی رحمت فرمائے تاکہ قرآن و سنت دی روشنی لگی رہے. اللہ اپنی رحمتاں دا نزول فرمائے. دعا کریے مختصر بالکل اللہ پاک دے اگے، اللہ پاک تواڈی ساڈی پریشانی دور فرمائے. دم بھی دعا ہی ہے، دعا چلن دیا جے. دم بھی دعا ہی ہے. دم اندر کمال نہیں ہوندا، یاد رکھنی بات. جڑا بندہ دم چ کمال وکھاندا شیطان ہے. ٹھیک ہے، دم ایک اللہ کے التجا، ایک دعا ہے اللہ کی دی، میری نہیں تواڈی نہیں، میری نہیں کسے اور دی، کسے ایک دی اللہ سن لیندا ہے. جڑے دم چ کمال وکھاندے نے نا ہو فوکاں نال وکھان، ہتھاں نال وکھان، جس طرح بھی ہو فنکاریاں نے او دے اندر اللہ دی رحمت نہیں ہوندی. ساڈا ایمان ہے دم ایک دعا ہے، اللہ کے ترلا ہے، منت واسطہ ہے. پا لینے تسی بھی آئے ہو پریشان ہو، اللہ سب دیاں پریشانیاں رفع فرمائے. مختصر دعا کر دی. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. یا اللہ یا رحمان، یا اللہ یا رحیم، یا اللہ یا کریم. ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا واما السائل فلا تنہر ولسوف یؤتیک ربک فترضی ثم السبیل یسرا ثم السبیل یسرا. اے اللہ جنہ تیرے نوجوان بندیاں نے اللہ عقیدہ توحید نو منے، اللہ انہاں نو رہندی دنیا تکر اللہ دے تے قائم دائم رہنے دی توفیق عطا فرما.
اللہ ثابت قدم رہنے دی توفیق عطا فرما اللہ انہاں تیرے نبی دی سنت نو اپنانے دا اعلان کیتا اللہ انہاں نو زبان تے اللہ ثابت رہن دی توفیق عطا فرما اللہ جنہاں نے تیرے سامنے اللہ وعدہ کیتا تیرے نبی دی سنت نو چہرے تے سجاواں گے اللہ ایدی برکت دے نال اللہ قبر دے سپ تے ٹھویاں تو محفوظ فرما اللہ انہاں نو 5 وقت دا نمازی بنا اللہ سانو سب نو 5 وقت دا نمازی بنا اللہ ساڈا سب دا خاتمہ بالایمان فرما اے مولا کریم جو تیرے بندے بندیاں اللہ روحانی جسمانی بیماری اندر اللہ مبتلا نے اللہ پریشانیاں رفع فرما اللہ مصیبتاں رفع فرما اللہ کئیانو جادوگراں نے اللہ گھیر لیا وے اللہ انہاں تے اپنیاں رحمتاں دا نزول فرما اے مولا کریم اللہ حاسدین دے حسد تو محفوظ فرما اللہ شریران دے شر تو محفوظ فرما اللہ جادوگراں دے وار تو محفوظ فرما اللہ تیرے نبی دا فرمان تے تیرا قرآن تے تیرا حکم ہے بین المرء والزوج وما هم بزارین بہی من احد الا باذن اللہ اللہ تیرے حکم دے بغیر جادوان دے رخ نہیں بدل دے اللہ رخ نہیں پھر دے اللہ اپنی رحمت دے نال اللہ اپنی رحمت نال جادوگراں دے جادو تو محفوظ فرما اللہ قرآن و حدیث نال پیار کرن والا بنا اللہ شرک تو بدعت تو اللہ تویزہ تو محفوظ فرما اللہ رندی دنیا تکر اللہ جب تک زندہ رکھیں اللہ دین اسلام تے قائم دائم فرما رب حبلی من الصالحین اے مولا کریم بے اولاد دیانو نیک اولاد نصیب فرما اللہ جتنے تیرے بندے بندیاں بے اولاد نے اللہ اپنی رحمت دے نال سب تے حال تے رحم فرما اے مولا کریم تیرے سوا کوئی تیاں پتر دین والا نہیں اللہ تیرے کولو تیاں مکیاں نہیں تیرے کولو پتر مکے نہیں اللہ تیری رحمت دے خزانے سکے نہیں اللہ اپنی رحمت دے نال سب نو نیک اولاد نصیب فرما تو تے لم یلد ولم یولد اللہ تینو لور نہیں کل ہو اللہ احد شروع تو بھی کلا تے کفوان احد آخر تے بھی کلا اللہ بے اولادیانو نیک اولاد نصیب فرما اللہ میرے ویر دشان نیک اولاد نصیب فرما اللہ میرے ویر عرفان اللہ میں کدا نام لما میرے فروز والے دے کاڑی صاحب اللہ کاڑی تارک صاحب میرا ویرا سب اللہ جو بے اولاد نے اللہ سب نو نیک اولاد نصیب فرما اللہ میرے بھائی وقار بے اولاد اللہ نیک اولاد نصیب فرما اے مولا کریم جنہاں نو دتی اللہ قاری قرآن بنا اللہ میرے پتر مرسد نو اللہ حافظ قرآن بنا اللہ میرے ویر قاسم دے بیٹے مرسد نو اللہ دین دا عالم بنا اللہ سب دیاں اولادانو قاری قرآن بنا اللہ دین دا مجاہد بنا اللہ بڑے پیدا سہارا بنا اللہ کاندی ٹھنڈک بنا اللہ بڑے ویلے سوٹی پکڑنے والا بنا اللہ مریے تے پچھو اللہ صدقہ جاریہ بنا اے مولا کریم تو تے جاننا میں اولادا نہ ہون ماں پہ مر جان اللہ قبر تے آپ تے چوکے ربنا اغفر لی والی والدیا کون کہے گا اللہ بے اولادیانو نیک اولاد نصیب فرما اے مولا کریم بے اولادیانو نیک اولاد نصیب فرما اللہ جنہانو دتی ہے حیادار بنا اے مولا کریم جنہانو بیٹیاں دتیاں نہیں اللہ نصیبہ بہتر کر دے اللہ مقدر بہتر کر دے اللہ حیادار بنا فرما بردار بنا اللہ نمازی بنا تہجد گزار بنا اے مولا کریم اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم اللہ جو تیرے بندے بندیاں فوت ہو گئے انہاں تے راضی ہو جا اللہ انہاں دے درجات بلند فرما اللہ میرا ویر غلام نبی انہاں دے والد اللہ میرے ابا جان بھائی قاسم دے ابا جان اللہ اس مجمع اندر جنہ دے وڈے والدین شہر ویران کر کے قبرستان آباد کر کے اللہ انہاں دیاں قبرانو نور نال منور فرما اللہ نور نال منور فرما اے مولا کریم انہاں دے درجات بلند فرما اللہ میرا ویر بلال انہاں دے والد والدہ وفات پا گئے اللہ انہاں دے درجات بلند فرما اے مولا کریم تو ہے قبراں تے رحم کرن والا اللہ قبر سٹ مارے فصلیاں چپسلیاں پا دیندی اللہ تیرے بندیاں کولو سوئی دے نکے دا درد برداشت نہیں ہوندا اللہ ہوتے بڈھے بڈھے ساڈے والدین اللہ انہاں دیاں کمراں کمزور ہو گئی اللہ
منا در من مٹی تھلے آگے اللہ انہاں تے راضی ہو جا اللہ انہاں دے درجات بلند فرما اللہم اشف مرضانا و مرض المسلمین اللہ بیمارانو شفا کاملہ عاجلہ عطا فرما اللہ سعودی عرب اندر میرا ویر بلال اللہ دعا دی درخواست کیتی ہے مرد مجاہد اللہ تیرے نیک بندیاں نال پیار کرن والا اللہ انہاں دی بچی بھی بیمار ہے اللہ اپنی رحمت نال انہوں صحت نال ہمکنار فرما اللہ میرے ویر بلال نو صحت نال اللہ کی عطا فرما اللہ میرے ویر بلال نو 5 وقت دا نمازی بنا اللہ خاتمہ بالایمان فرما اے مولا کریم تیری ذات دے سوا کوئی نہیں بیماریاں کٹن والا اللہ اپنی رحمت نال سب دیاں بیماریاں نو رفع فرما اللہ تیرے بندے آئے نے تیرے قرآن تے یقین رکھ کے اللہ آج انہاں نو قرآن تو شفا عطا فرما اللہ تیرے نبی دا فرمان وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شفاء و رحمت للمومنین اللہ مومن علیہ قرآن شفاء ہے اللہ مومن عقیدہ رکھ کے آئے نے اللہ دم اندر بھی شفاء پان والا تو میں اللہ اپنی رحمت نالے ندیاں نیک حاجات پورے فرما اللہ جس مقصد لے آئے نے اللہ کامیاب فرما اللہ انہاں دے گھراں چ رحمت دا نزول فرما اللہ فلسطین دے مظلوماں دی مدد فرما اللہم انصر المجاہدین فی فلسطین اللہ فلسطین دے حال تے رحم فرما اللہ جو فلسطین اندر کفار دی چھکی اندر پیسے جا رہے نے آپ ہی حامی و ناصر بن جا اللہ مددگار بن جا اللہ مجاہدینہ دی مدد فرما اللہ جو منگے عطا فرما جو نہیں منگے اللہ بن منگے عطا فرما سن ساڈی فریاد سن ساڈے اللہ ساڈی ستی ہوئی قسمت جگہ ساڈے اللہ اگر تو نہیں ہمارا مقدر نہ بدلا بتا یہ تیرا در کس لیے گا یہ تیرا گھر کس لیے ہے اگر آپ تیرے دیوانے یوں لوٹ جائیں بتا یہ تیری کامل نظر کس لیے گا صلی اللہ تعالیٰ علیہ خیر خلقہ محمد و آلہ و صحابہ و اہل بیتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.